مسرور قلب و سینہ منوا لیا آئیے ذرا دل لگا کہ اللہ دا قرآن سن دے جانا اللہ فرماندی نے فرمایا محمد الرسول اللہ اللہ فرماندی نے محمد اللہ دے رسول قرآن کہہ رہے آئے اللہ فرماندی نے میں جڑا اپنا پیغمبر دنیا تے بھیجے آئے اس واسطے بھیجے کہ توہانوں شرک دیا اندھیریاں چکڑ کے تے توحید دیا کرنا دے نال آشنا کر دے میں اللہ اللہ میرے ویر محمد رسول اللہ میرے پیغمبر دی سیرت کتنی پیاری ہے اللہ فرماتے ہیں میرے پیغمبر دی صورت بھی اعلیٰ میرے پیغمبر دا کردار بھی اعلیٰ میرے پیغمبر دا اتوار بھی اعلیٰ میرے پیغمبر دی حضاقت بھی اعلیٰ میرے پیغمبر دی نزاکت بھی اعلیٰ میرے پیغمبر دا اٹھنا تے بہنا بھی اعلیٰ میرے پیغمبر دی حرکت تے برکت تے لیدن تے رافت نبوت فتوت مروت بھی اعلیٰ میرے پیغمبر اتنے احسن تے اجمل تے اشرف تے کامل تے عطیب مکمل بن کے آئے نے اللہ فرما دینے سونیا نبیہ میں تینوں ساری کائنات نالو اعلیٰ بنایا ہے میرے پیغمبر دی سیرت کیڑی پیاری ہے میرے پیغمبر دی جناب والا حتی حیات طیبہ مبارکہ کیڑی پیاری ہے